نبی پاک دے دو صحابہ چ گرما گرمی ہو گئی کسی گل تو حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ غفار قبیلے دے بہت بڑے چودھری سے نبی پاک دے لڑ لے بھی سن تے حضرت بلال حبشی نہ ہو گئی گرما گرمی تے حضرت بلال حبشی نو حضرت ابو ذر غفاری جھڑک ماری تے آکھا چپ کر کالیا چپ کر کالیا ان بلال لڑلا سی نبی دا بلال اٹھ کے کھڑے ہو گئے تے کہنے لگے دسنا نہ میں سرکار نو سبحان اللہ گھر جا کے ضرور بولیا جے دسنا نہ میں سرکار نو آگے نبی دی بارگاہ وچ تے آ کے تے رو پہ ترد کیتی یا رسول اللہ اج حضرت ابو ذر غفاری نے مینوں کالا آکھیا میرے آقا نے فرمایا بلاؤ نہ ذرا ابو ذر نو ابو ذر غفاری جدوں مسجد نبی دے دروازے چاہے تو میرے نبی دے جلال دے نال چہرہ سرخ تیور بدلے میرے نبی دے حضرت ابو ذر جے مسجد نبی دے دروازے چی کھڑے سرکار درو وے کے فرما لگے ابو ذر تیرے بچوں اجے دور جاہلیتیاں اکڑا نہیں گئیاں اوہ ڈانٹ پہ گئی میرے نبی کو ابو ذر غفاری تے پانی پانی ہو گئے یہ پوچھ کسے مرشد والے کرو ابو ذر غفاری شاہ جی پانی پانی ہو گیا حضرت جی انج کر کے اتھے ہاتھ جوڑے عرض کی تھی تو بھی معافی دے سونے تے تیرا رب بھی معافی دے تے بلال لل میں آپ ہی گل کر لے حضرت بلال اشارہ کر کے ابو ذر کہنے لگے بلال ذرا مسجد تو باہر آ گیا بلال حبشی جدو مسجد تو باہر آئی نا تے مدینہ دی مسجد نبی تے دروازے دی سامنے گلی چ حضرت ابو ذر غفاری زمین تے لیٹ گئے زمین تے لیٹ کے نا تے اپنا رخسار اس طرح زمین تے رکھ کے نا فرمان لگے بلال آ یار ذرا میرے چہرے تے اپنا قدم رکھ میری آنکھ ٹوٹ جاؤ ذرا میرے چہرے تے اپنے پیر رکھ میری آنکھ ٹوٹ جاؤ حوصلے ماڑے آندے بدھاوے پہ آتے آج زی تگڑے آنو سی وہاں مدینہ دیا تاجدارہ تیری تربیت تو صدقے جاؤں کونین والی صلی اللہ علیہ وسلم نے ایسے ہیرے پیدا کی تھے نوجوانوں وہ بلال حبشی دے والا نے پکڑ کے جدد جنجوڑا مار کے تے میاں نے کہا او بلال آکڑ سی نا مصطفیٰ دیتی اکھ چاک پاک فرماندے نے کیا ہوئے رنگی اڑ گیا امیہ دے فبوہت اللذی کفر ہوش اڑ گئے جدو بلال نے کہنا کیا تو کہنے کا کچھ نہیں اجرے خود ساختہ ہے میں چودری بن جاندے نا میں نے کسے دے چودری ہونتے کوئی اعتراض نہیں مگر حضرت میاں شیر ربانی حضرت میاں شیر محمد شرف پوری رحمت اللہ علیہ تو کسے پوچھے مرید نے حضور چودری کنو کہندے نے اے لوگ چودری نام نہ لکھتے ہیں چودری کنو کہندے نے اے دا مطلب کی ہوندا ہے آپ نے فرمایا پتر جدے کول دولت باوا ہوئے وہ بھی چودری ہوندا ہے جدے کول ڈنگر زیادہ ہون چودری ہوندا ہے جدے کول بینک بیلنس ہوئے کوٹھی کار ہوئے چودری ہوندا ہے اچھا حضور تے ہور آپ نے فرمایا کہ ہور بھی چودری ہوندا ہے حضور دوجا چودری کیڑا ہوندا ہے فرمایا مال تے مربیاں والا چودری مر جائے چودر مک جاندی محمد دا کمی بن کے مر جائے قبر چ بھی چودر چودری ہوئے چودری ہوندے نے جڑے دل مصطفیٰ دے فقیر تے کمی ہوندے نے نوجوانوں رسول عربی صلی اللہ علیہ وسلم نے انہاں غلاماں نوں پھر آکڑا دتیاں سن ایمان دی غیرتاں بلال حبشی فرمایا کیا ہے وہ تے ٹھٹر گیا کہنے لگا کچھ نہیں جی کچھ نہیں بلال فرمایا پوچھنا کی پوچھنا ہے امیہ کہنے لگا بس نہیں آئی پوچھنا کہ انہیں دن ہو گئے نے مار دیں تو ساں کدے ہائے نہیں کی تھی بلال میں تینوں مار کے تھک گیا تیری کوئی ہڈی ایسی نہیں جتھے میں نہیں ماریا وہ کنڈیاں والی سوٹی نہ ماردا سی تے کنڈے بلال دی ہڈیاں نو لا کے جسم چ ٹوٹ جاندے سن پر واہ بلال تیرے حوصلے تو صدقے انہیں ہائے نہیں کیتی وائے نہیں کیتی منت نہیں کیتی میں نے چھوڑ دے وہ میاں نے پوچھا تینوں درد نہیں ہوندا یہ دردان دے کسے تے مردان دے حصے انہیں آکھا بلال تینوں درد نہیں ہوندا واہ بلال تیرے بھی سمجھاؤں تو صدقے بلال فرمان لگے ذرا قریب آئے انہیں کان نیڑے کیتا فرمان کان چے گل سن کان دے قریب کر کے نہ فرمان لگے ہے تو بے ایمان ہے پر منو ایمان نہ دسی کدے عشق کیتا ہی امیہ اٹھ کے کہنے لگا او کی ہوندا ہے فرمایا جاؤ ظالمہ ایک پتہ ہی ہونا ہوندا جنہیں کیتا ہو کی پتہ عشق کیڑی بلا دا نہ ہے کہنے لگا میں درد پوچھا تو عشق سنانا ہے فرمایا جلیا گل تے ایک ہوئی ہے درداں باج نہیں سینے چ چھید پہندے تے چھیکاں باج نہیں موتی پر ہوئے فرمایا چلیا
پاویں درد کہہ لو پاویں عشق کہہ لو گل تے ایک ہی کہن لگا میں تینوں درد پوچھیا تو عشق سنانا عشق ہوندا کی ہے چلیے بابا بلے شاہ دے دربار آخری بندے تک سارے ہاتھ چکے بولو سبحان اللہ آپ نے فرمایا چلیا عشق کردا سزا اپنی مرضی دے کم نہ راہ خدا نہ قرآن خدا اے جتھے چاہے اے جتھے چاہے جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا بے خدا کہنے لگا تینوں درد نہیں ہوندا فرمایا کدے غور کیتا ہی میں تینوں دسو میں درد کیوں نہیں دا فرمایا جدو تے اس طرح کر کے کوڑا چکنا ہے تے میں اکھ بند کر لینا میں یہ کہنے لگا ہاں یہ تے میں ہر وار دیکھا ہے میں جدو بھی تینوں مارن واسطے اس طرح ہاتھ چکنا تو اکھ بند کر لینا ہے یہ اکھ کیوں بند کرنا ہے آپ نے فرمایا ظالمہ کدے عشق نہیں کیتا آپ نے فرمایا ظالمہ عشق دے بیڑے دا قانون ہے عاشقی اکھ بند کرے سامنے مشروق آ جاندہ ہے طالبی اکھ کا بند کرے سامنے مطلوب آ جاندہ ہے جدو محب اکھ بند کرے سامنے محبوب آ جاندہ ہے جدو بلال اکھ بند کرے سامنے رسول آ جاندہ ہے فرمایا عشق دا قانون ہے اکھ دے سامنے یار بے کوڑے ایک پاسے رہ گئے جان نکل جاندی ہے پتہ لگ گئی یوسف ہوئے سامنے انگلیاں جان کٹیاں تے پتہ چلدا تے فرمایا جدے سامنے یوسف دا بھی آقا کھلوتا ہوئے انہوں تیرے کوڑیاں دی کی خبر ہو عشق دے رنگ ہی نہیں رالے بلال نے فرمایا مینوں تیرے کوڑیاں دی کوئی درد نہیں ہوندی انج فیصل آباد دے سنی ماما دے پتروں میں جدو چھوٹا تھا تے میں اپنے والد گرامی کو جدو حضرت بلال حبشی دا عشق سننا نا میں کلیاں بے کے سوچنا کہ مارتے وہ جالو پہنی چاہی دی سی بھئی رب دا دشمن سی مارتے ابو لہب نو پہنی چاہی دی سی اتبا اتبا شہبہ نو پہنی چاہی دی سی مارتے ویسے فرعون تے نمرود تے شداد تے حمان وہ جنہاں اپنے تختاں تے بے کے آکھیا کہ انا ربکم العالم میں وڈا رب مارتے انہوں نے پہنی چاہی دی سی جڑے رب بن گئے پر حیرت ہی جائے وہ جڑے رب بنن دے دعوے کر دے سن انہوں نے اللہ نے چودنا دیتیاں بادشاہیاں دیتیاں نمرود پوری دنیا دا بادشاہ جتھوں سورج طلوع ہوئے جتھے غروب ہوئے ساری دنیا دی شہنشاہی ہوتے کول شداد اتنا امیر حمان اتنا امیر رب دے دشمن اتنے امیر تے آ جڑے عشق دے بندے سن جڑے اپنے سن کدے ابراہیم نو آگ وچ چھال مروا دیتی کدے پتر دے حلق تے چھری رکھ دیتی کدے یوسف نو بازاراں چ وکا دیتا کدے سولی چڑھا دیتی کدے آرے ہٹھا کے ٹکڑے کرا دیتے کدے سولی کدے قیدی بن گئے میں نہ سمجھ نہ آوے کہ مار جنہاں نو پہنی چاہیے سی انہاں نو تے پئی نہ آ جڑے نرم نازک جے عشق دے بندے انہاں نو اینے امتحان مینوں گل نہ سمجھ آوے مینوں کسے صوفی سمجھایا مینوں کسے اللہ والے سمجھایا انہیں آکھیا بیٹا جدو ساڑھے تو اگلا زمانہ سی نا سفید داڑیاں والے ویکھیا او زمانہ کہ مائی وڈیری جدو جاندی سی نا بازار برتن خریدن تے مٹی دے برتن ہوندے سن تے مائی نے کوئی طباق کو پیالہ کو کنالی کوئی خریدنا نا برتن کوئی ہانڈی وغیرہ تے مائی نے انہوں پہلے برتن نا ایک تلی تے رکھے نا اس طرح ٹھوک کے بجا کے چیک کرنا جے کھنک دی آواز آنی تے خرید لینا جے کچی آواز آنی نا تے دکاندار نو برتن واپس کر کے کہنا بیرا یہ پلا ہے یہ کچا ہے انہوں پٹھی جو ہور پکاؤ یہ کچا ہے تے بابا جی بنو کہہ لگے آسی صاحب کچا پانڈا تے مائی نہیں خرید دی انسان بھی جدو عشق دی منڈی چے ویکن آوے پھر یار بھی ٹھوک کے بجا کے ویکھدا کدھر کچا ہی تے نہیں آ گیا یار بھی ٹھوک کے بجا کے چیک کر دینے کدھر کچا ہی تے نہیں آ گیا عرب کری رحمت اللہ نے فرما دینا لکھاں پیر بیری نون لگ دے کچھ کچے چڑھ جاندے
نال پکنا محمد اوئی اوئی روڑے کھاندے ماراں کچیاں نوں نہیں پیندیاں ماراں پکیاں نہیں پیندیاں حضرت خواجہ سلیمان توسوی رحمت اللہ علیہ توسہ دا تاجدار پیر پٹھان رحمت اللہ علیہ توسہ دی گلی چ جا رہے تھے بچے نے ایک بیری دے درخت نو پتھر پہ مار دے ایک پتھر خواجہ توسوی دے متے تے جا لگا حضرت پیر پٹھان رحمت اللہ علیہ حضرت خواجہ سلیمان توسوی وہ توڑ کے بچے نو پکڑیا تے بچہ نا روئے آپ نے فرمایا میں نے کیوں مارے بچہ کہنے لگا بابا جی میں تو انہوں نہیں ماریا فرمایا کنوں ماریا بچہ کہنے لگا بابا جی میں تے بیری نو ماریا سی تے ولی لاج پال ہوندے نا فرمایا چل میں نہیں ماریا تے کونوں بیچاری نو کیوں مارنا بچہ کہنے لگا بابا جی میں بیری نو روڑا مارنا تو بیر سٹ دی بچے تے گل کی پر خواجہ پیر پٹھان رحمت اللہ علیہ چیخ مار کے بے ہوش ہو گئے اٹھے تے بچے نو سینے نہ لایا توڑ کے جا کے تے فرمان لگے یار تینوں نکے جے نو پتہ ہے تو بیری نو روڑا ماری ہے تے بیری بھیر دے دی ہے تے ولی نو روڑا ماری ہے ولی کچھ نہیں دے کوئی نگاہ کی تھی تے بچے نو ولی بنا دیتا جڑے نال پکن محمد ہوئی ہوئی روڑے کھان دے مارا پکیاں نو پہندیاں نے اس واسطے انہا اللہ والے نو مارا امتحان جتنی بڑی کلاس ہوئے امتحان بھی توڑا سخت ہوں گے نا بس بھئی مار کھا کھا کے بلال جب پک پک کے پک گئے نا تو ایک دن حضور نے ایک دن فرمایا کوئی ہے جڑا میرا بلال ہی خرید لے عشق دی دنیا دا تاجدار حضرت سیدنا صدیق اکبر فرماتے نے میں نے خیال آیا ابو بکر انہیں غلام اپنی مرضی تے خریدنے کہ یار دی مرضی تے بھی خرید لے آپ چپ کے نال سرکار دی محفل چوٹھے دروازے چ گئے نا تے نبی پاک فرماتے نے مجھے جڑا بلال خریدنے جاوے نا وہ میرا حصہ لے جاوے بکر موڑ کے نا تے دل چی کہہ لگے سونے حصہ کی لے کے جاؤں ماں بھی تیرا ہی میرا مال بھی تیرا ہی آئے نا جد چوکے تے مکے دے چوکے چ امیہ بلال لٹا کے ہمارے کئی ماندہ پتھر بلال دے سینے تے جیڑا گزرے مار کے گزر جے جیڑا گزرے دے ہاتھ چ جو آوے بلال لو مار کے گزرے خون وگ دے لوگ کوٹھے تے چڑھ کے تماشا دیکھ رہے حضرت سیدنا صدیق اکبر ویکھ کے تو رو پے فرمان لگے امیہ نہ مارو ظالمان نے غریب نے تیرا کی بگاڑیا ہے امیہ بڑے غصے جا کے کہنے لگا ایڈا ہی پیار ہوندا ہی خرید لے فرما بولی بول میں گھر ہی ایسے کم آیا امیہ ہون لبا جو نکل پیا گرمی ہوگی نا تو لوگ جمع ہوگے بازارے امیہ نو خیال آیا میں تے بلال نو بیچنا ہی نہیں میں تے نو مار کے چوکے چ مار دے ماں کہ دوسرے غلام ڈر کے محمد دا کلمہ نہ پڑھن تے ای میرے لبا جو کی نکل گیا انہوں خیال آیا لبا جو تے نکل گیا کہ خرید لے پر ہون ہوئے نا تے بولی ایڈی اچھی بولا کہ صدیق خرید ہی نا سوچ کے کہنے لگا جے خریدنا ہے تے 1000 درم لگ دے واہ صدیق نے بھی 1000 درم دی تھیلی کڑی تے تلی تے رکھ دیتا لوگ حیران رہ گئے اے تے بلال جڑا کوڑیاں دے پاس وک دے تے اج 1000 مگے تے 1000 ہی مل گئے اے بلال ایڈا مہنگا کیویں ہو گیا اور انہیں کوئی ابو بکر دا قرضہ دینا ہوے گا انہیں نہ کوئی ابو بکر تو احسان کیتا ہوے گا اللہ نے قرآن چ فرمایا کوئی احسان نہیں کوئی احسان نہیں کیتا بلال نے ایک جا کے مرد کرنا بلال حبشی اچھا امیہ مکر گیا کہنے لگا نہیں میں 2000 کہنے سن میرے منہ چو 1000 نکل گیا صدیق نے دوسرے 1000 دی تھیلی بھی رکھ لیا جے سودا پکا نہیں ہویا ابو بکر میں سنیا تیرے کو ایک مصر دا غلام ہے سونا بڑا ہے کاریگر بڑا ہے اپنے مالک نو روز بڑے پیسے کما کے دیندا او بھی مینوں دے دے صدیق فرمایا او بھی تیرا کہنے لگا او دی بی بی فرمایا او بھی تیری غلامہ تے لوگ بھی کہنے لگا او دے بچے فرمایا او بھی تیرے غلام بازار چ لوگ کہنے لگے امیہ حیا کر سودا کر کے مکرنا دے ابو بکر نو بلال امیہ تو گل نہ پئی کہنے لگا جا ابو بکر بلال لے جا ایک دن حضرت یوسف علیہ السلام نے شیشہ ویکھیا بچپن چ تے اپنا حسن ویکھیا نا تے اپنے آپ نو کہنے لگے میں نبی دا پتر ہاں تے جے کدے کسی غلام دا تے غریب جا پتر ہوندا نا تے وکدا بازار تے بڑا مہنگا وکدا میں سونا بڑا مہنگا وکدا جے کدے وکدا رب نے 32 کھوٹے سکھیاں تے وکا دیتا 32 کھوٹے سکھیاں تے یوسف وک پر جدو گئے نا مصر دے بازار تے اوتھے وکن لگے اس طرح لکھاں دنیا بلا یوسف نو خریدن آئی نا تے پہلی بولی 1 لاکھ دی بولی دوسری آواز آئی 10 لاکھ تیسری بولی آئی 20 لاکھ دے ماں تیسری آکھا میں 32 لاکھ دے ماں
32 ਲੱਖ ਦੀ ਬੋਲੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਤੇ ਯੂਸਫ ਚੀਖ ਮਾਰ ਕੇ ਰੋਏ। ਆਪ ਨੂੰ ਜਿਹੜਾ ਖਰੀਦਿਆ ਸੀ ਨਾ ਮਾਲਿਕ ਬਿਨ ਜ਼ਗਰ ਜਿਹਦਾ ਨਾਮ ਸੀ, ਬੋਲ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਯੂਸਫ ਰੋਇਆ ਕਿਉਂ? ਫਰਮਾਇਆ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ, ਉੱਥੇ ਵੱਡੀ ਖੋਟੇ ਸਿੱਖਿਆ ਤੇ ਵਿਕ ਗਿਆ, ਇੱਥੇ 32 ਲੱਖ ਦੀ ਬੋਲੀ ਲੱਗਦੀ ਤੇ ਅਜੇ ਵੀ ਨਹੀਂ ਵਿਕਦਾ। ਉਤੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਉੱਥੇ ਵੀਰਾਂ ਵੇਚਿਆ ਸੀ, ਇੱਥੇ ਅਸੀਂ ਵੇਚਣ ਲੱਗੇ। ਹੁਸਨ ਘਣੇ ਤੇ ਮਾਨ ਨਾ ਕਰੀ, ਮੈਂ ਖੋਟੇ ਸਿੱਖਿਆ ਤੇ ਬਤਾ ਦੇਣਾ, घने हुसन ते मान ना करी। नौजवानों फिर इन्नी दौलत कि शाहे मिस्र दा कुल खजाना ते तुल गई दौलत सारी, अजे भी पल्ला यूसुफ वाला दिसदा पिया है भारी। फिर सारियां दौलतां मुक गईयां पर यूसुफ ना विके। गिरामी कदर हजरात, अज बिलाल दा मुल लगा, बिलाल विक गए। सिद्दीक अकबर ने पत्थर हटा के ना सीना तो दामन हिला के फरमाया उठ बिलाल, तेरे खरीदार आ गए नहीं। बिलाल उठन लगे, उठया ना जावे। सिद्दीक ने दामन पकड़ के उठा के बिलाल दा बाजू अपने कंधे ते रख के जदों टुरे ना, उमैया ने आवाज दी थी, सारे बाजार दे लोग वेख रहे। उमैया आवाज दे के कहने लगा अबू बकर रुक, मेरी गल सुन के जा। आपने मुड़ के वेख के फरमाया जी, कहने लगा मैं सुनिया सी तू बड़ा मक्के दा बड़ा वड्डा ते बड़ा सियाना ताजिर है, पर अज ते बड़े घाटे दा सौदा कीता। फरमाया किवें? कहने लगा मैं ये ओ बिलाल कि इन्हू कौडियां दे भाव विच तेनू कोई ना खरीदे ते हजारां खदा खरीद के ले चले, एडा महंगा खरीद के इन्ने घाटे दा सौदा कीता। सिद्दीक मुड़ के फरमान लगे चलिया तू इश्क नहीं ना कीता, इश्क विच सौदा नहीं वेखीदा, माल नहीं वेखीदा, यार दा जमाल वेखीदा है। आप ये ना कह के टुरे। कहने लगा मैनू समझ नहीं आई। आपने फरमाया जालिमा सुन घाटे दा मैं नहीं तू सौदा कीता है। कहने लगा मैं ते हजारां कमाए ने। आपने फरमाया जालिमा इश्क विच यार दी पसंद वेखी जांदी है। फरमाया ये बिलाल मेरे यार नू पसंद आ गया है। फरमाया हजारां दा बेच दिता ही, कदे अज रोम ते वारस दी बादशाही मंगदो मैं बिलाल दे कदमां तो वार देनी सी। कहन लगा मैं ते हजारां कमाए ने। फरमान लगे जालिमा दे घाटे दा सौदा एडा महंगा बिलाल हजारां दा बेची आई। फरमाया अज बिलाल नू खरीदण वास्ते मैनू विकना पैंदा, आप विक जाना सी, बिलाल खरीद लेना। बतावे बिलाल कितना महंगा। बस अबू बकर खरीद के लाया, तेरे मुस्तफा पे आया। दरवाजा खुलिया ते और सामने मेरे नबी बैठे। बिलाल ते निगाह पई, मेरे नबी उठ के खलो गए। नौजवानों एक बाजू बिलाल दा सिद्दीक अकबर दे कंधे ते तोड़ के जाके सरकार ने दूसरा बाजू अपने कंधे ते रखिया। आसरा दे के बिलाल नु लेके सामने बिठाया ना ते बिलाल दी अखियां नीवीं ते ज़ारो के तार रोई जावे। मेरे नबी ने ठोडी दे नीचे हाथ रख के चेहरा उठा के ना फरमाया बिलाल रोना क्यों है, मेरे वाल वेख ना। ते चीख मार के अर्ज कीती सोनिया सा गुलामा कदे मालका वाल नहीं वेखिया, असीं निगाहां उठा के वेखिए मार पैंदी है, असीं नहीं कदे मालका वाल वेखिया। मेरे नबी फरमाया बिलाल दुनियादार दा गुलाम नहीं बनया, खुदा दे यार दा गुलाम बनया। निगाहां झुका के नहीं, निगाहां उठा के जिया कर, निगाहां ऊंचियां करके जिया कर। मैं मुहम्मद कदमां च झुकान नहीं आया, मैं ते कदमां च झुकान वाले नूं काबे दीयां छत्तां ते चढ़ान आया। फिर ओदी अजान दी ड्यूटी लग गई। ओ जदों कन्ना चुंगलियां लैके फिर अजान पढ़दा है। दाता साहब दाता अली हुजवेरी दाता साहब अपनी किताब कशफुल महजूब च फरमाते हैं कि जदों मेरे नबी सफर तो किसी तो थक के मदीने आना ना, मदीने आके मेरे नबी ने फरमाना बिलाल किथे? हाजिर होना ते हुजूर ने फरमाना अरिहना या बिलाल बिस्सलाम, बिलाल अजान पढ़ मुहम्मद दी थकावट उतार दे। वो एडी मिठी फिर अजान पढ़दा, मेरे नबी दी थकावट ही उतार देंदे। वो फिर काबे दी छत ते चढ़ा के मेरे नबी अजान सुनी ना। नौजवानों ये लंबी गल है पर मैं हुण सच्ची गल है, मैं भी थक गया, तुसी भी शाम से बैठे थक गए। आखिरी गल ते सुन लो ते इजाजत। सारी जिंदगी उन्हें मुस्तफा दे कदमां च गुजारी। ये बिलाल होवे जेड़ा मेरे नबी दा वजीर खुजाना है, या मैं तो नवाने। बस जदों नबी पाक ने दुनिया तो पर्दा फरमाया ना ते सहाबा दे दिल दी ते दुनिया उजड़ गई ना। वो बिलाल जेड़ा हर वेले यार दे चेहरे दी दीद करने वाला, बिलाल हबशी मदीने दी गलियां चों हुण रोंदे फिरदे ने। निक्के निक्के बच्चों नूं पुछदे ने कि तेरे सरकार वेखे जे? सरकार दा नाम सुन के बच्चे रोंदे ने ते बिलाल रो के फरमांदे ने जे किसी नूं हुजूर नजर आए तो मैनूं भी विखाया जे। बैठे रहो बैठे रहो, बस आखिरी गल सुन लो, मैं 2-4 मिनट च मुका देना। बिलाल हबशी एक दिन मदीना छड़ के मुल्क शाम वल टुर पे। सहाबा ने राह रोक के आख्या बिलाल तू मदीना छड़ के क्यों जा रहे? फरमाया गलियां सोजियां लगदियां, मेरा यार बाजू दिल नहीं लगता। सैयदना सिद्दीक अकबर ने रस्ता रोकिया तो बिलाल रोक के कहने लगे सोनिया जे अपने लिए खरीदे तो मैं नहीं जाता, तो जे यार लिए खरीदे जे ते राह ना रोके आ जाए।
صدیق ہٹ گئے تے بلال روندے مدینہ چھڑیا جدو مدینہ تو باہر جا کے مڑ کے مدینے والے ویکھیا تے کھجوراں دے درخت نظری آئے نا تے بلال رو کے فرمان لگے اچیاں لمیاں لال کھجورا تے پت جنا دے ساوے جس دم نال پریت اسادی سکھوں دم نظر نیا وے گلیاں سکھوں سنجد سیون سکھوں بیڑا کھاون آوے غلام فریدہ اتھے کی بسنا جتھے یار نظر نہ آوے ملک شام جا کے ڈرے کملی والے خواب دے اندر آئے آقا فرمایا بلال مدینہ کیوں چھڑے آئی عرض کی تھی سنیا تسی نظری نہیں ہوتے میرے آقا فرمایا اٹھ مدینے آ جا میرا تینوں ملن جی بھیا کردائی ادھی رات لے آتے کھلی دوڑ دے مدینے والے آ رہے مدینے دی مسجد نبی چاہتے کدے اے سن کری جی جاندے کدے سن کری جی جاندے ادھی کدنے سونیا تیرا بلال آیا آکے نبی دی قبر دے ڈگ پہ کلاوہ ماریا ادھی کی دی سونیا اٹھ تیرا بلال آیا سارے مدینے والے رون لگی پئی مسجد نبی کے لوگ کٹھے آ گئے آج بڑے مہینے دے بعد نبی دا بلال مدینے آیا نبی دا زمانہ یاد آیا تو نبی دا ممبر وے کے رو گئے کوئی نکر بین کے بیاری جانا ایک ٹر گئے دلدار دلان دے کہ بدنوں چکے محرام اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جد یاران صحابہ نے فرمایا بلال او اذان سنا دے جڑی نبی نو سنا دا رہا آپ نے فرمایا کہ اذان پڑھتا رہے یار ویکھدا رہا اج سرکار نظری نہ کلیجہ پھٹ جائے گا فرمایا مینوں اذان والا بکھا دیو میں اذان پڑھ دیواں گا حضرت امام حسن حسین آئے کہنے لگے چاچا بلال اذان سنا دے جڑی نانے نو سنا دا رہے آئے نبی دے دوترے نو سین لگا کے بلال نبی دے ممبر دے سامنے کھلو گئے حضرت بلال نے اذان شروع کی تھی نوجوانوں بلال دی آواز گونجی لوگ جروں دے نے جی میں چھتا پھٹ جان گیا لوگاں دے رونق لجے پھٹے جا رہے نکی کعبہ جی پڑیا بلال دی آواز گونجی ماما دودھ پلا دے بچہ نو سٹ کے دوڑ پئیاں پردادار مدینے دیاں کواریاں بچیاں گلیاں جروں دیاں آ گئیاں نکے نکے بچے روندے بچے رو کے کہتے ہیں اماں بلال آ گیا نبی کدوں ہے انہیں ماما چیخا مار کے رو دیاں کہ لگیاں والے چپ نہیں کر دے تو دیا لکھے دلا سے ٹر گئے یار بچھوڑا پا کے ان جائیے کیڑے پاس سے حضرت بلال دون پڑی جا رہے لوگ روئی جا رہے جدو پڑے آشاد اللہ محمد رسول اللہ اکھا کھول کے نبی دا ممبر بیٹے خالی نظری آیا چیخ مار کے بے ہوش ہو گئی 3 دن دے بعد ہوش آیا سواری تے بیٹھ کے ملک شام ول کر پہ مڑ کے اپنے نبی دی خبر ول ویکھے آؤ فرما دینے ہجر تے راجے پانی منگے کہ میں خون نہ دے گیڑا جی کردہ تینوں کول بٹھا کے کہ درد پرانے چھیڑا شام آگے ساری زندگی یاد میں چھوڑے چی گزار دیتی آخری ویلا آیا تے آپ مسکرا رہے سن تے بیوی رو رہی
بیوی نے پوچھا میں رونی ہاں ہس دیکھے وہ فرمایا اب تو میری جدائی تو رونی ہے تو میں ہسنا جو قبر چ میری ماہی نال ملاقات ہو لے میری ماہی نال ملاقات ہے حضرت داتا صاحب فرماتے ہیں میں ایک بار ملک شام گیا تو میں حضرت بلال حبشی دے مزار اقدس تے اعتکاف کیتا تے میں بڑی بار نبی پاک نبی لال دی قبر تے آوندے جاندے آج بھی جب نبی پاک نہیں منو ملنا بھی میرے آقا آج بھی اپنے بلال دے کول ملتے ہیں دعا ہے کہ رب تعالیٰ سانو عشق بلال عطا فرمائے ماں دی شان والے نہ کیا پھر کدے انشاءاللہ سنا نہیں تھک گیا ماں پھر سنا دے مانگے یہ دیتی گزارہ جی کر لو بھائی اللہ تعالیٰ حاضری قبول فرمائے آمین وآخر دعویان الحمدللہ رب العالمین اعلان سن لو جی 15 اکتوبر بروز جمعرات نور کی بہاریں گلستان کالونی طاہر روڈ ہشمہ چوک المدینہ اٹا چکی فاصل آباد